محض مخلص مسلم موحد دوستو، السلام علیکم۔ اللہ پاک نے ہر انسان تے جو عبادت بھی کرنا فرض کیتی ہے وہ انسان دی ترقی دا سبب بندی ہے اور کامیابی دا مبارکبادی دا پیغام بندی ہے۔ جتنیاں عبادتاں اللہ پاک نے انسان تے فرض کیتیاں، کوئی ایک عبادت بھی اس واسطے نہیں فرض کیتی کہ انسان اوکھا تھیوے، مشکل چ پائے ونجے تے انسان نو رگڑ دیتا جائے، بلکہ جس قسم دی عبادت بھی اللہ پاک نے فرض کیتی وہ انسان دی کھوٹی قسمت نو کھرے کرن واسطے، برباد انسان کو آباد کرن واسطے، نحوست کو ختم کر کے تے برکات دیون واسطے، بربادی تے تباہی نو ختم کر کے رونق سرور تے آبادی بخشن واسطے اللہ نے عبادتاں فرض کیتیاں۔ جو شخص اللہ دی عبادت نہیں کردا اس نے اللہ پاک دے انعام نو گویا ٹھکرا دیتا۔ اللہ دی مرضی ہوئے کہ اے بندے تے عبادت لاگو تے فرض کراں تاکہ اس نو او ڈیوٹی سمجھ کے ادا کرے، تاکہ اودی قسمت برباد نہ تھیوے تے آباد رہے۔ تے او شخص اللہ دی عبادت پر دستور پابندی نال ادا نہیں کردا، اسلام اور شریعت دے اندر اس بندے دا نام ہے کافر۔ کافر دا معنی منکر، انکار کرن والا، جہیں اللہ دی امانت، اللہ دے دین تے انعام دا انکار کر دیتا۔ ہن ایک شخص اگر آکھے کہ میں کدے کسے غیر اللہ دی عبادت نہیں کیتی، قبر تے نہیں جھکیا، کدے جندی کنڈی تے نہیں گیا، کدے کسے کھرکے کھوتے دے نا دے پوڑے نہیں دیتے، گانیاں گل چ نہیں پائیاں، تویز ٹونا ٹپلا میں کدے نہیں کیتا، اگر ایک شخص دا یہ دعویٰ ہوئے تو اللہ فرماندا ہے کہ میں اے تیرے کو نہیں پوچھنا، میں یہ پوچھنا ہے کہ جیڑی عبادت میں اپنے واسطے فرض تیرے تے کیتی ہے او تو ادا کیتی ہے کہ نہیں۔ غیر اللہ دی عبادت کرن نال تا تیرے اتے الٹا وبال آونا، تے میں عبادت جڑی فرض کیتی ہے اس نال تا تیری ستی ہوئی قسمت جاگنی آئی۔
تو جداں میری عبادت نہیں کیتی ہن چاہے قبراں تے جھک تے بھاویں نہ جھک تیرے بے ایمان تے کافر ہون وچ تے شک وی نہیں. گل سمجھ آتی کوئی نہیں؟ جداں میرے کم دا تو نہیں رہا ہن تینوں چور لائے جاویں ڈاکو گھن ونجن ساڈا کوئی واسطہ نہیں. کیونکہ اساں تا عبادت تیرے اتے فرض کیتی ہے تیرے فائدے واسطے، ورنہ تسبیحاں بیان کرن والے تے توحید دے اعلان کرن والے تے میرے کول اگے بھی ہن پائے جڑے آدھے نحنو نسبح بحمدک ونقدس لک، جنہ چ کوئی عیب تے قصور تے پاپ ہوندا ہی نہیں، انہاں دے باوجود میں ول تیرے اتے عبادت فرض کیتی ہے تو او تیرے فائدے واسطے، تاکہ کائنات دے اندر تیرے وجود دی ہر ہر حرکت وچ اللہ دیاں برکتاں نازل ہوویں. کہ تو میری عبادت تا کیتی نہیں، بے ایمان تے کافر تا تو ہو گیا ہے، قبر تے جھکے تک ہے جے نہ جھکے تا. میاں بیوی دا جوڑا شادی کردا ہے آپس وچ، بیوی نو آکھدا ہے کہ تیری میری شادی اس واسطے ہوئی ہے کہ تو میرے گھر دا کام کاج، میرے کپڑے صاف کرنے، میرے بستر نو صاف رکھنا، فلاں کرنا فلاں کرنا فلاں کرنا. ایک دن اپنے خاوند نو آکھن لگدی ہے کہ میں تیری گھر دی چار دیواری تو باہر ایک دن نہیں کدے جاتی نہیں ماری، تیرے بستر تے سیج دے اتے میں کسے ہور نو کدے آون. گل سمجھیں دے پر وہ آدھا ہے میں تیرے کولو اے نہیں پوچھدا، میں پوچھنا جیڑی غرض واسطے میں شادی کیتی ہے وہ میری بھی پوری کیتی ہے یا جدا تو میری اصل غرض پوری نہیں کیتی ہن باہر بھاویں بھوک ون کے یا ون کے چل میرا او دے نال واسطہ نہیں. پہلے تو میرا گھر آباد کرنا ہے، جدا میرا گھر تو آباد نہیں کر رہی میں کپڑے آکھاں تو جواب چٹا دے نہیں میرے ہاتھ پکے ہوئے ہیں، روٹی آکھاں تھپ دے پکا دے تو اگوں جھیاں گھندی ہے. میرے کم تو نہیں آئی بے ایمان تو ہو گئی، بھاویں قبراں چٹ تے باہر وانجتے بھاویں. اللہ فرماتا تیرا میرا ایجاب قبول تے شادی اے ہوئی ہے کہ الستو بربکم عمل کر کے تے ثابت کر جو واقعی میرا رب کون ہے، عمل نال ثابت کر تے دکھا جو میرا رب کون ہے. وہ تینوں کوئی سمجھ آتی بھائی سوچی ہاتھ گوٹا وا منہ دے. میں آخیا الستو بربکم آخو عمل نال ثابت کر کے دکھا جو واقعی تو کلا رب ہے. اے ہائی تیرا میرا ایجاب قبول، اے ہائی تیری میری سیج تے اے ہائی تیرا میرا ڈھک وجنا تے رل وجنا. تو جدا عمل کیتا ہی نہیں میرا ہن قبر چٹے تک ہے جے نہ چٹے تک ہے میرے کم دا تو نہیں رہا نا. میرے کاغذاں تو خنزیر تو ہی برا ہے کہ ایجاب قبول کر کے تے مت نبھایا پورا نہیں، میرے گھر نو آباد نہیں کیتا، میریاں عبادتاں فرض کیتیاں تو ادا نہیں کیتیاں. مینوں ایسے لانتی موحد دی ضرورت ہی کوئی نہیں جڑا میرا گھر برباد کرے تے آکھے میں خیر دیر کدا ہی نہیں.
بعض لوگ تساں جنہوں توحید دا حیضہ ہویا ودا ہوندا ہے نا، وہ آتے کوئی حرج نہیں جے نماز نہیں سے پڑھ دے تا شرک تا ایسا نہیں کریں دے. اللہ دا گل پہلا نمبر تا ہے نماز دا، کیوں اپنے واسطے تو میں رکھی آئی یا نماز روزہ حج زکات، جلے تو ادا نہیں کریں دا کتے دا کتا شرک کریں تا کہ جے نہ کریں تا. اصل توحید تا اے ہے جو اپنے مالک دا گھر عمل نال آباد کر تے انج کر کے آباد کر کہ غیر اللہ ترسدا تے سکدا رہے جو میں تیری کدائیں دیکھ سی یا کوئی نہ. اتنا لگ کے کھب کے چھک کے بن جوڑ کے ڈھک کے اللہ دا عبادت تے عمل کر جو غیر اللہ دے دیکھن دا وقت فارغ ملے ہی نہیں. تو جدا سرے کولو اللہ دی عبادت ہی نہیں کیتی، تیرے جے سور دی ضرورت کیڑی ہے؟ چاہے قبراں چٹ تے پاویں، کوئی سمجھے دے پے ہو؟ یہ عام توحید والے جنہوں توحید دا بس حیضہ ہو جاوے نا کہ الٹیاں کھاویں، وہ آدھیں جی عملہ چ کمی ہے پئی تا کوئی حرج نہیں، شرک تا نہیں سے کہے. اس تو کوئی پوچھے بھئی شرک ہور، اس نو کو دو چھلے لگے ہوتے ہیں کدائیں. شرک یہ ہے جو اپنے نفس دے پیچھے لگ کے اپنے مالک دا گھر برباد کر دے. یہ قبر دے پیچھے نہیں لگا تو اپنے نفس دے پیچھے تو لگ گئے ہیں نا. افرائیت من اتخذ الہہ ہوا، خواہش پیچھے چل کے تے اپنے معبود نو بھلایا ہی، یہ تو الٹا وڈا کافر ہے. جڑا قبر تے ونج ڈٹھا ہے وہ چھوٹا کافر ہے، وڈا کافر تو وہ ہے جے اپنے مالک دا گھر برباد کر دے. عبادتاں اللہ نے جڑیاں فرض کیتیاں بندے تے مرد تے عورت تے، وہ بندے دے فائدے واسطے کیتیاں، اپنے فائدے واسطے نہیں کیتی. اور انہاں فائدیاں دا ذکر ہی اللہ قرآن وچ کیتا. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. سبحان اللہ. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. اندازہ لگا نماز اس واسطے تیرے اتے فرض کیتی ہے، نماز علی عبادت، تاکہ بے حیائی دا بوٹا تیرے اندر جم نہ سکے، تیرے گھر وچ بے حیائی آ نہ سکے، تیرے قبیلے تے کنبے دے اندر بے حیائی نہ پھیلے. عن الفحشاء والمنکر. نہ کوئی اوپرا کم انسانی فطرت دے خلاف ان بھاندا کم تیرے گھر چ ہووے، نہ بے حیائی دا کوئی کم تیرے گھر چ ہو سکے. اللہ دا فائدہ کہ بندے دا فائدہ تے بغیر منگے دے. اللہ فرماندا ہے تو میرے کو منگیا ہی نہیں، بغیر منگے دے میں احسان کراں تے تو ول عبادت نہ کرے. ہور کافر دے گل وچ کو گھکے پے ہوندے. یہ تینوں کہیں شیطان پٹی پڑھائی ہے
کہ چلو ایڈوں اللہ دیا عبادت چو کمی پی آندی ہے تو ادو شرک دی روح تو رکے کھلے آئے نا. تیرے جے موحد دے منہ کسے پیشاب ہی نہیں کرنا. جب تک اپنے مالک نال کیتے ہوئے نکاح تے ایجاب قبول دا عمل آباد کر کے اپنے خدا دا خانہ آباد نہ کرے سے تو برباد ہی رہا. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اذا حزبہ امر فازا الی الصلاۃ. اللہ دے پاک رسول جڑے ویلے مجھی پوینا اداسی چڑھ ونجے ہا محمد رسول اللہ دے دل تے غم دیاں گنگور گھٹاواں چھا ونجے نا محمد رسول اللہ دے دل تے تکے کریں دے ہن فازا الی الصلاۃ. انہیں بھج کے جلدی جلدی نماز چنیتے دے. جل نماز دا سلام پھیرے نا تا مسکران دے ہن جویں موتیاں دیاں جڑیاں ہویاں لڑیاں ودیاں ہوندیاں انہیں دند چمک دے ہن محمد رسول اللہ دے. تے فرمائندے آن یار مصیبتاں دے پہاڑ میرے سینے تے ڈٹھے گھلے ہن نماز وچ لگدا گیا تے اللہ مصیبتاں دور کر دے. تے اس موعد نو تے نماز پڑھن دی الٹا چٹی اینو جڑا اینو موعد آکھے وہ آپ ہی کافر ہے. کئی سمجھ آندی پئی جی آخسو تو صحیح بات نواں رولا گھٹے دا ہر واری. جنہاں دے کولوں جڑیاں جدا ہو گئی ویکھ چکاٹے نکل دے نہ اذا حزبہ امر فازا الی الصلاۃ. اللہ دے پاک رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے دل دے اتے جداں غم دیاں آندیاں ہن اور علاج کوئی نہیں سوچیندا اللہ دا پیغمبر دکھ دور کرن دا علاج سکھ نال جھولی بھرن دا علاج اے کہ فضائل الصلاۃ. گھبرا کے جلدی نماز چلنی تیندے گن جے وقت فرض دا نہ ہویا تا نفلی عبادت شروع کر دیندے ہن. نماز دی شکل اختیار کرن دے نال عائشہ صدیقہ فرماندی ہیں مینوں اللہ دی ذات دی قسم ہے جڑے ویلے سلام پھریندے ہن معلوم ہی نہیں ہوندا سورج چڑھدا ہی محمد دے متھے تے پہ. اللہ اللہ عبادتاں اللہ فرض کی بعد انسان نو آباد کرن واسطے. جیڑا اللہ دی عبادت نہیں کریندا اس اپنی قسمت نو برباد کر دیتا ہے. اس نحوست نال جھولیاں بھر لیاں اللہ دی آمدی ہوئی دین نو دوہاں ہتھاں نال تے پیراں نال دھک کے پیچھا واپس کر دیتا. تے جیڑا اللہ دی دین تے امانت تے اللہ دی نعمت نو پیچھا واپس ٹھکرا دے وے اس جیا تا مردود تے لانتی اللہ دی مخلوق ہے.
ایک ایک نعمت لکھ لکھ نعمت ہے ایک ایک عبادت جڑی اللہ نے فرض کی تھی. پہلا درجہ یہ ہے جو بندہ ہوش سنبھالن دے بعد پتہ چل جاون دے بعد ٹوہ ٹوہ کے تلاش کرے کہ کیڑی کیڑی عبادت اللہ میرے اتے فرض کیتی ہے پہلے او ادا کراں تے انج ادا کراں کہ غیر اللہ دی عبادت کرن دا وقت ہی مینوں فارغ کوئی نہ ملے. تے جدا بندہ سرے کولو اپنے اللہ دی عبادت ہی نہیں کردا، نماز فرض ادا نہیں کردا، روزہ فرض ہے بہانے چ بنائندا ہے، ماہ رمضان آوے تا دا میری ترکل نو درد شروع ہو گیا، میرے فلانی مرد شروع ہو گئی، زکات ادا نہیں کردا، عشر ادا نہیں کردا، پورا حق نہیں ادا کردا. شریعت چ اصل کافر ای ہوئے جڑا اللہ دی عبادت نو ادا نہ کرے. دوجا نمبر ہے غیر اللہ دی عبادت. اس نو ون کے اکسو جو اے شرک پیا کریندا ہے، بھائی والی پیا کریندا ہے، ادھ لاپا کیتی کھلا ہے، جیڑی اللہ دی کیتی ہے سو او ہو جائی غیر دی پیا کریندا ہے. تے جتھے مڈھو اللہ دی ہووی کائیں نہ اوتھے شرک کیویں بن گئی؟ شرک تاں بنے جے تو اللہ دی عبادت کرے تے وت او ہو جائی دوجے کہے دی کرے. جدا مڈھو خدا دی تو عبادت کیتی نہیں، ہن قبر تے ویسے تے مشرک نہ ہوسے، ہن زندیق تے مرتد بنتے. سب تو پہلا درجہ یہ ہے کہ مسلمان آدمی پورے گنگوڑ تے گویڑ نال پورے ٹھاکے نال سوچدا ہے کہ میرے اتے کتھے کتھے اللہ پاک نے عبادتاں فرض کیتیاں تے کی ہو جائیاں فرض کیتی. ول کوئی شخص اے آکھے کہ اللہ پاک جڑیاں عبادتاں فرض کیتیاں بازے او ادا کرنیاں مشکل تھی ویندیاں اوکھیاں ہوندیاں، ول کے کروں؟ اللہ فرماندا تو چ فتوی دے جویں او عبادت سوکھی ادا کر سکنا ہے دس چا. میں آکھیا نا کھڑے ہو کے عبادت کر، تو آنا میں بڑا اوکھا ہونا، میری کمر چ درد پے ویندا ہے، پیر چ درد نہیں کھلو سکدا، اللہ دا باہر آؤ. جویں تو سوکھا ہوئے اویں عبادت کر. عبادت کرنی پوسی چھوڑن دی اجازت کائی نہیں، چھوڑے سے تو کافر بن سے. اچھا میں باہ بھی نہیں سکدا، اللہ فرماتا تو بڑا لمبا تھی وہ لیٹ کے اشارے کیتی رکھ، اشارہ کرنا تیرا کام، گزارا کرنا بیٹا کام. نعرے تکبیر. کپڑے کوئی نہیں رکھے کہے نہیں، قسم چاہ کے آنا کوئی نہیں، دلی جے تو انجی آتا کوئی نہیں تو مجھو ننگا چپڑ قبول میں کیتی ویسا. میرے گھر برباد کرن دی گنجائش میں تینوں نہیں دیندا. تے جے ول بھی آباد نہ کرے، چاہے کلمے پڑھ، چاہے پراتا اجاڑ، تے چاہے دیگاں چڑھا، تے چاہے بزرگاں دا نام جپ، تے بھاویں لا الہ تے کلمے دیاں تسبیحاں مکال ہے، پکا کرار دا کرار ہے جے توڑی میرا گھر آباد نہ کرے. یہ کہے چھوٹ جتی ہے اج توڑی تے جاہل مولوی دیتی ہے، اللہ کائی نہیں دیتی ہے چھوٹ. سب تو پہلا درجہ یہ ہے جو اپنے مالک دا گھر آباد کر. ول تیرے کولو پوچھو بھائی مالک دے دروازے تے جو تو آیا ہے این دے نال دا جے کتھائی کوئی لبھدائی تے بے شک ونج اس دی عبادت کر. جے تو اے گھر آباد کیتا جنگل وچ کھلوتا نے تیرے کولو پوچھیا گیا، دل دی آواز تیری نکل سی جو واقعی اوتھے نال دا ہور جے کوئی نہیں تو ولاک سبحانک اللہم و بحمدک
وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ جداں تو اللہ دی عبادت پر دستور کرے بھی نہیں تینوں اس دی پہچان کیویں آ سکدی؟ تے جداں پہچان تینوں دی نہ آوے ول قبراں تے ڈھاسیں جنڈیاں تے ڈھاسیں ٹونے ٹپلے تے پھوکیاں تے منتراں تے ڈھولڑیاں بوٹیاں تے توڑو روڑو دی نسل وی پجے سے ودا۔ پہلے سیان کر اپنے مالک دی تے مالک دی سیان تاونی بار بار دھوکڑی مار کے او دے دروازے تے آ ایک دہاڑا ہونا ہے اپنے جلال دے پردے لہا کے تینوں اپنے دیدار کرا دے سی وقت تیرا دل منے سی او دے نال دا نہ کوئی ملدا ہے تے نہ کہیں ہور دی عبادت جائز۔ بندہ جتھوں مار کھاندا ہے اصل اتھوں کھاندا ہے۔ مولویاں تقریراں تے وعظ کیتے ہن شرک نہ کرو شرک نہ کرو، شرک وڈا برائی نے موعدہ سمجھ لیا بالا یہ جو شرک دے نا تے پٹیندے کھلے نے۔ نماز پڑھن دی ضرورت، روزے رکھن دی ضرورت، زکات دیون دی ضرورت، یہ مولوی جو جیڑا آندا تے حال حال گدا جی سیر چ بروڑی نکلی کھلی ہو۔ شرک نہ کریا شرک نہ کریا شرک نہ کریا ہے۔ اللہ فرماندا ہے ٹاپ کر کے دوے پاسے نکل گیا ہے۔ نا مراد اول نمبر تے ہے عبد اللہ، عبادت کر کہندی اللہ پاک دی میری عبادت کرے سے ایک تا تیرے اتے میرے انعام آسن، میری عبادت کرے سے دکھ دل دے دور ہو سن، میری عبادت کرے سے راستہ تیرا کھول دے سا، میری عبادت کرے سے اڑے ہوئے کام تیرے چھٹ وئی سن، میری عبادت کرے سے تیرے تباہ در جڑے او کھول دے سا، میری عبادت کرے سے نحوست ختم کر دے سا، میری عبادت کرے سے برکتاں دے بدل گجا دے سا، میری عبادت کرے سے تیرے گھر چ رونق پیدا کر دے سا، میری عبادت کرے سے تینوں اپنی سیان کروا چھوڑے سا، نت جو آندا رہا سے آخر کار میں تینوں اپنا کچھ نہ کچھ وکھائی سا چا جلے تو میرا کچھ ویکھ لیا بھاویں جمال دٹھا بھاویں جلال دٹھا بھاویں کمال دٹھا بھاویں صفت ویکھی بھاویں دیدار ہویا بھاویں مینار ہویا بھاویں معیار ہویا بھاویں ابدار ہویا بھاویں انتظار ہویا بھاویں وقار ہویا میرا کچھ بھی تو ویکھ لیا تا وقت تیرا دل منے سی کہ ای ہو جیا ہور کوئی نہیں جے دے نال شرک کیتا جائے۔ تو جدا میرے نال ہی آند ویند نہیں رکھی کھتریا اور کلمہ پڑھے تا کہ جے نہ پڑھے تا انہاں دی بوتھیاں وچ آون میدر نہ کریں۔ کئی بندے ہوندے زیادہ سڑوں گا دین یہ مولویاں کے نواں رکھو تا کٹیا کے ایک ساتھی اتھے ایک علاقے دے وچ او آکھے مولوی جی خان صاحب یہ تے وڈا ظلم ہویا یہ چپ کر کے کہ جی ٹوٹی جی لا کھلوندے تے پیچھے سارا بگھا جہا چھوٹ کھلوندا یہ تے نجائز نہیں۔ میں انہاں نوں آکھیا جے لے بیٹھو نا سیدھا سیدھا ہی فدر توک کریا ہے پیچھے جے لے انہاں لائی نا تے میں اس نوں آکھیا ویکھنا ہے کہ پیا ہوندا ہے تے مڑ کے آکھے ہے آکھے گڑا پمنے میں بھی وچ ڈھکیا نہیں سا۔ شد کناں نو شوق ہوندا ہے گچی اچھی کریں دے بھئی کیویں ایسا رائے نہ وجاں وچ آ وجاں۔ اللہ اللہ سب تو پہلا نمبر ہے اللہ دا گھر آباد کرنا تے تجربہ کر کھنو جیڑا بندہ اللہ دا گھر آباد کرے سی شرک کرن دی انہوں فرصت ہی نہیں ملتی۔ امیدہ ہیں تا نت اللہ نال یہ درخواستہ ہیں تا نت اللہ نال دعاواں ہیں تا نت نیازاں تے قربانیاں ہیں تا نت
خوشامد جو ساری اللہ دی کیتی رکھنی ہوئی. اللہ فرماندا ہے مرجرا میرے نال زیادی خوشامد کرے، زیادی عبادت کرے، زیادہ چاپلوسی کرے، زیادہ یہی کرے تے میرا نال زیادہ آ کے گد گداہٹ کرے تے چوچلے کرے، آخر آندے ہوئے نو وہیں تو کئی ٹھلی دیونی ہے نا. ایو جہا وچ تھوڑا جہا شولا عشق دا سٹے نا، اونوں انجے بغیر ویکھے دے دا جذبہ لگدا ہے آتا ہے میں ڈٹھیواں نو قربان کر دیواں ان ڈٹھے یار دے تقدس. شرک کرن دی گنجائش ہی اس نو نہیں ملتی. اللہ اللہ فائدے دسن اللہ پاک. کوئی نعمت ایسی نہیں جیڑی نعمت تے احسان دے اندر اللہ پاک نے عبادت نہ رکھی ہو. بڑا بد نصیب تے بدبخت بندہ ہے جس نو سارے کم کرن دا موقع ملیا ہے تے اللہ دی عبادت کرن دا موقع. نبی علیہ الصلوۃ والسلام کو مال آیا زکات دا، کس دا؟ تے ہووے سونے دی روڑی، تولے دی، ڈیڑھ دی، 2 دی، 2.5 دی، ہوڑے کترائے دی. اللہ دے رسول پاک اثر دے ٹائم کولو کدائیں آیا تے دے جو لین پائے گیا. اللہ دے پاک پیغمبر رکھیا چکول جو صبح سویرے آپے کرے سان. مائی صاحبہ عائشہ صدیقہ قسم چاہ کے آتی ہے 1 سیکنڈ نیندر راتی محمد پاک نو نہ آئی. میں اٹھی ماں بسترے دے وٹ کڈھا متا سلوٹاں آئیاں پیوں من تاں میرا محبوب نہیں پیا سمدا. میں جوڑ جوڑ کے بسترہ ونیا تے وقت نبی علیہ السلام دے وجود مقدس تے ہاتھ بھی رکھاں تے پھیراں مگر نیندر سیکنڈ بھی ایک نہ آئی. پاسے پتریندے رہے، کروٹاں بدل دے رہے. آخر میں پوچھیا یا رسول اللہ خیر ہے انشاءاللہ تتوا نہ لگے تانوں. نبی علیہ السلام فرمایا عائشہ زکات دا مال دیگر دے ٹائم تے آیا ہا تقسیم کرنا ہا مسکیناں چ او میں کر نہیں سکیا. میں ہن خطرہ پائے گیا ہے جے کدائیں موت آ ونجے تے جی اے میرے گھر چ زکات دا مال پہ ہوے تے خدا نو جواب کے دے سن دن کیا. اے تے ہے رسول دا حال جڑے رسول دے ٹرن تے ہی اللہ نو اعتبار ہے، او دے بہن تے اعتبار ہے، او دے بولن تے اعتبار ہے. ساری کائنات ایک پاسے مگر سب تو زیادہ سچائی تے دیانت محمد الرسول اللہ دے کول. انہاں دا اپنا حال ہے کہ مال زکات دے تقسیم کرن دا وقت نہیں ملیا، ساری رات دی نیند ختم. او مومن کیویں بن سکدا ہے جے نہ اپنے مال چوں زکات و شور ادا کیتا ہے، نہ کدے حساب کیتا ہے. خدا دا بندے دا حق کھا کے جی او توحید تے آوے تے لعنت اس توحید مننے تے ہی لعنت ہے. کیونکہ اصل کمال اللہ دی عبادت وچ ہے. حتیٰ کہ بعض ایسے موقع آتے اللہ کریم نے اپنے رسول نو آخیا اوتلو ما اوحی الیک اوتلو ما اوحی الیک من الکتاب. اے میرا پاک پیغمبر ایمان واسطے علم دا خزانے دی ضرورت پائے ونجے او دے واسطے طریقہ ہو رہے تے جے دل چ ایمان نو محفوظ رکھنا ہوئے او دا طریقہ ہو رہے. جے ایمان لیاونا ہے
او دا طریقہ الگ ہے، یہ ایمان نو اتھے ٹکاونا ہے تو او دا طریقہ الگ ہے۔ اللہ نال ایمان یہ لیاونا ہے تو قرآن کافی ہے، تے جے دل چ ایمان نو وساونا ہے تو نماز کافی۔ اقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ نماز دے نال دی عبادت تے ذکر ہور کوئی نہیں، کیوں؟ ادے وچ سارے خزانے موجود ہیں، دعا بھی موجود ہے تے دوا بھی موجود ہے، عبادت بھی موجود ہے تے بندے دی حاجت بھی موجود ہے، فرض بھی موجود ہے، بندے دی غرض بھی موجود ہے، پیغمبر دی طرز بھی موجود ہے، مریضاں دی مرض بھی موجود ہے۔ کوئی ایسا مقام نہیں جڑا مقام ضرورت انسان دا ہوئے تے عبادت دے اندر موجود نہ ہوئے۔ اس واسطے حکم دیتا ہے ایمان گھناونا ہے تا قرآن نال تعلق پیدا کرو، یہ ایمان دا ڈیرا وساونا ہے تا نماز نال تعلق پیدا کرو۔ الصلاۃ للوحدت، ان نماز ایمان واسطے انہی ہے۔ ایمان نعمت ہے کہ نہیں؟ ایمان جئی نعمت ہور، جنوں ایمان حاصل ہو گیا ہے انہوں امان ہی حاصل ہو گئی تے امن ہی حاصل ہو گیا، بڑی نعمت ہے۔ تے ایو جیا ایمان جہڑے ایمان دا پانی نماز بندی ہوئے، نبی علیہ السلام فرماندے مثل المؤمن کالارض او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، مومن دے ایمان دی مثال جویں منجی دا کھیت، چاولا نال مثال دیتی ہے اللہ دے رسول۔ کیوں پوچھا گیا چاول دے کھیت نال منجی نال دھانج نال کیوں تشبیہ دیتی گئی ہے؟ اس واسطے جو چاولاں دے کھیت واسطے پانی دا ہر ویلے ہونا ضروری ہے۔ کہیں پوچھیا جٹ کو یار منجی نو پانی کتنا دیونا چاہیے؟ اس کیا کتنا؟ اکھے جیا اکھے منجی دے کھیت نو پانی اتنا دیونا چاہیے جو کدائیں سکن چ نہ آوے۔ آکھے کیویں؟ آکھے پانی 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 پانی۔ اس آکھیا بس کر، آکھے بس کراں تے منجی سکدی۔ اللہ دا رسول آتا ہے ایمان نو اتنا پانی نماز دا دے جو کدائیں سکن وچ نہ آوے۔ جڑے دیڑے نماز تیری کھلو گئی منجی دا کھیت بھی تیرا سک وجنا، ایمان دا بوٹا بھی اس نو گھن تے کیڑا لگ وجنا ہے۔ چنگی گل یا عبادتاں کر اللہ کریم دیاں تاکہ تیری دولت تباہ تے برباد نہ ہو ونی۔ کئی سمجھ آندی بھائی؟ پہلا فرض ہے اللہ دیاں عبادتاں نو نعمت سمجھنا کہ اللہ جو عبادت کیتی ہے مینوں اوکھا کرن واسطے نہیں، میرے دکھ دور کرن واسطے، سکھ ہی سکھ۔
تنہا عن الفحشاء والمنکر. بعض روایتاں دے اندر آندا ہے ایک بندہ اپنے طور تے شوق لگ گیا اس سبحان اللہ یہ مسلمان جڑے نماز پڑھدے نا تے انہاں دا پیغمبر جماعت کرا کھلوندا ہے وڈے ڈھک دے نو سلے سبحان اللہ دل دھائے بھئی اگوں ونج کے بندہ لیٹ پوے تے محمد دے منہ چوں موتیاں دیاں لڑیاں جڑیاں چندیاں تے قرآن سنی رکھی ایڈی شیریں ہے اسے محمد دی زبان وچ او ڈڈو تا ہو گیا مسلمان. یہ بزرگ جیندا وہی تھا سمجھ آندی پئی ہے. اچھا توجہ کر بھائی اندروں تو ہو گیا اوکے تے اتو اتو وتا ہوئے او ترٹھا بھائی کیویں اے وڈے جڑے بھیکڑ کافر نے انہاں نوں پتہ لگ گیا تے اونج حرامی چمڑی چھیل لیندے بھائی آ ویکھ لو ایک ہور بھی رل گیا اے محمد دے رلے زور آئی اس لے وڈے وڈے تھوڑ کافراں دا ہور دل چ جیڑا کچھ ہے بہرحال ہے بھائی میں ہن انج کرے نا جڑے لے جماعت کرائیں نا میں انہاں دی جماعت چ ون کے رلا ویسا مونج ظاہر نہیں کریں دے یہ مت کہیں وڈے ڈر نٹ نو پتہ نہ لگ ونجے ہوئے وڈے کھڑ پیج تے وڈے پڑکٹ سرے دے تے اونج اندر اندر منی ودیاں. بہرحال اے میرا دل آدا ہے جہان کوڑا ہو ونجے محمد دے وچ گھوٹ جھوٹ نہیں آ سکتا. اے تا پک ہو گیا. ہن چپ کر کے نماز ڈے پمنا پڑھن موڑا پہ کدائی رات پہ کھل سی تے جیڑا کچھ پہ مل تل سی نماز چ پڑھے. اللہ دے رسول نو اے دسیا سی نہیں نماز رات والیاں شام دی تے عشاء دی تے صبح دی پڑھے دے والیاں او وکھرے جیڑا کچھ کریندا ہو سی بہرحال بھئی چٹے دے نو متا آندیا ویندا کوئی سور ویکھ نہ لگ ہاں یہ جن تھوڑی ابتدا چونکہ اسلام دی اس بہرحال عشاء دی نماز چپڑے تے چپ کر کے راتی لگا ونجے جڑے بیلی ساتھی ہوئے بھئی چلو انہاں نوں یقین بھی ہو اسی جو ساڈی تھلے وچ ودا ہے اور نکھڑیا نہیں انہاں دے کٹھے بیٹھ کے شراباں ہی پیوے تے جیڑا کچھ بد آتیاں کرن نال وہ شرابیاں دی اور بد آتی کیڑی ہوندی ہے بھین لو ونجے تاں انہاں نوں ہوش نہیں ہوندا جو کہ تے کہ نہیں. دو راتی انجی ہویا تری راتی عشاء دی نماز پڑھ کے ان نماز خلوص نال پڑھے یقین نال پڑھے جو محمد سچا ہے اے دا دین ہی سچا ہے اے تا گل ہوئے لی نماز تری راتی پڑھ کے تے موڑ ٹور پیا جو ہون اپنی پارٹی دیر وجہ ہے شراب ہی پیتا تے اتھے نادیہ المنکر خرافات جو کچھ ہوندے ہانو انہاں نوں بھئی تسلی ہوئی تھی بھئی ہے تا ساڈا ہور کیدا ہی دے نہیں ویندا پیا ہا اجن اس بھٹی شراب والی تے نہیں پہنچیا تے اگوں ایک چٹی داڑھی والا ٹکریا اس کیا کدے وئی نہ آیو انہی ہاں پہ کرن دا تو رکھی چاٹ تھائی خربازیاں کھیڈ کے ڈٹھا دو ہی ٹھوکی اسو تو ذلیلا نماز پڑھنا ہے محمد دے پیچھے تو شراب پیون وینا ہے تیری ایسی تیسی کی پسینہ پسینہ پگھرو پگھر اپنے پگھارے جو جی میں کو پگھر وینا ہے وہی کھلا رہا ہائی تا بڈھوڑ پر ساٹو سبالا زبردست مارے
تے بڑا دیو نا چیتواں دا ہاتھ شالا پوے بھائی گفاڑ لگا رہا تے خربادیاں تے کلٹیاں کھاندا رہا او تے کھلا رہا جلے ہوش آیو اون وعدہ ہاں او سا کہتے خدا دی اگلی کافی ہو رہی ہے ہن زیادہ پھوڑے بارن دی ضرورت کائی نہیں تے میرے پیو دی توبہ ہے جے میں اگا تے ایڈے ہی نسوراں دے لگ ونجا تھا مینوں کافی ہو گئی ایمان نال دسو بریائی کو لو بھاویں ڈانگ نال ہی بندہ بچ ونجے تے اللہ دا انعام ہے کہ نہیں ہاں پھٹ کے اس بڈھڑے دا دامن پھٹ گیا آکھنے لگا واسطہ خدا دا ہی یہ تینوں پیدا کیتا دس تو ہے کون اس آکھیا میں اوہ نماز ہاں جڑی محمد دے رلے پڑھ کے پیا نعرہ تکبیر میں اور کوئی نہیں ہوا نماز ہاں بڈھڑا مینوں تو چکیتا ہے جو تو ادو عمل اے کرے نہ تے ادو کردار اے ون کے کرے نہ میں وہ نماز گل سچی ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء کہندی ہے بندے نو بے حیائی کولوں یہ ذوق نال نماز چ پڑھے تے بے حیائی بندے دے وچ رہ سکدی وی ہن پنجے پڑھو کہ نہیں آئے ہو اپنے پیو دے توڑے دے خلاف نہ کریا ہاتھ کھڑا کرو جڑے آتے نے پنجے پڑھتا نعرہ تکبیر وہ اونچا کر تو ہاں ٹھیک ہے سواد تو آیا تھوڑے فرشتے ہی پہ آکھن بھوڑی ولیٹن سارے بخشے ہوئے برکت نماز دیے ہے کہ بندہ نماز دی ذوق نال پابندی چ کرے بندے کولو شرک ہو سکدا نہیں بے حیائی ہو سکدی نہیں نہ بندے دا حق کھا سکدا ہے نہ خدا دا حق کھا سکدا ہے پر شرط ہے کہ انہیں ذوق نال پڑھے جی وہ بندہ پڑھتا رہا تے جے بھوکے ککڑ آروے دانے چگن تے زور دے ڈانگ بڑانگ ستارے ٹنگنے اجی پوجی چرخا چوچا پھک تو نماز کاری ہو تو دھنگے لتر جلنے ہوئے بنتے عبادت جئی نعمت اللہ دے خزانے چ ہور کائی نہیں بھاویں کائی عبادت ہی ہو ہوش سنبھالن دے بعد سب تو پہلا نمبر مسلمان دہے عبادت تلاش کرنیاں مال دی عبادت کیڑی اللہ فرض کیتی ہے جان دی عبادت اللہ کیڑی فرض کیتی ہے زبان دی عبادت اللہ کیڑی فرض کیتی ہے اللہ دی عبادت لگ ونجے تے انج ہو کے لگے جو اللہ دا رسول آتا ہے کہ بندہ ویکھن والا کہ یار اے تے کوئی جلا ہے سوا اللہ دے ہور کہنو جاندا ہی نہیں اللہ دا جلا تو ہے دلا اس نو تو گل سمجھی نہیں ہے کیوں جیڑا میری عبادت وچ لگ ویندا ہے میں اونوں ہی رن لینا اپنے وچ ہور کہندا خیال رکھدا ہی نہیں اودے دل تے او کہے دوے جوگا میں چھڑیندا ہی نہیں اس نو اذکر اللہ حتی یقال لک انک لمجنون بے وقوف تے الو دے پٹھے لوگ آدھن یار تے جلا ہے اللہ فرماندا اے جلا نہیں تو دلا ہے تینوں پتہ کوئی نہیں اصل تو ساڈے نال یاری لائی جو نہیں جی لاویں ہاتھ تینوں دویاں جوگا رکھا ہے نا پتھر تے جویں جلم نہیں لگ سکدی انہیں اللہ دی سچی عبادت کرن والے دوتے شرک تے بدعت دا عیب نہیں لگ سکتا تے جدا اللہ دا گھر برباد کرے تے مول اللہ پیٹ چھوڑنا ہویا اس نو اگا آونیا جی اکھے یار وڈی بے چینی ہے میری طبیعت وچ کچھ سکون دے میں ہاں مینوں ماں سکون کوئی نہیں دل وچ طبیعت وچ بلال شدہ ڈر ونیا آکھیا یا رسول اللہ الٹا تواڈے ویکھن نال ساڈیاں بے چینیاں دور تھی نہیں تے تساں اساں آکھنے ہو کہ اساں بے چین ہاں تے کوئی چین تے سکون دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دی قسم سچ بیٹھا تھا میرے دل وچ وڈی بے چینی ہے کوئی چین تے سکون دے ویا بلال آپ پوچھیا جو وقت مینوں تو پتہ کوئی نہیں تساں آپ تے دسو کیویں تہاڈی بے چینی دور ہوسی نبی پاک فرمایا اذن للصلاۃ
نماز واسطے اذان آکھ، اس عبادت دیر میرا خیال پرتی سی تے دل چ بے چینیاں ختم تھی گئی تے یہ تو اذان سنے تو حکے دا سوٹا دب کے مرے دا جو کہ میں حی علی الصلاۃ سنی وی نہیں، یا کہیں گپ شروع کر دے سی، یا کہیں پچھلے موئے پیو دی کہانی شروع کر دیندا۔ کتنا فرق ہے زمین آسمان دا۔ اللہ دے نبی دے دل چ اذان سن کے سکون آندا ہے، اے اذان سن کے آدھا ہے بھائی اے مولوی دا پھیری وٹھنا پوندا ہے، ہوت نہیں پٹن دیندا، ادو پرتیندا تائی حی علی الصلاۃ جے ادو پرتیندا تائی قل ان صلاتی قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ، 900 کی میرا مال، ان صلاتی سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی، ایک ایک لو میری، 900 کی ذرہ ذرہ مال میرا، مکدی گل کراں میں محمد کے محیا میری جتنی زندگی ہے پوری زندگی دے مہینے، پوری زندگی دیاں راتاں تے دن، پوری زندگی دیاں گھڑیاں، پوری زندگی دے میرے ساہ تے بعد مماتی ساہ جڑے توڑی چلدا رہے او بھی تے جڑے ویلے ساہ چلنوں بند ہو ونجے موت وی، او لوگو میری حرکت وی میرا سکون وی، اے دے وچ کہے غیر دا حصہ کوئی نہیں، کیوں کوئی نہیں، جو میرا سارا وقت گزرے ہے تللہ، اللہ دے نام تے گزرے ہے، غیر اللہ واسطے کچھ بچیا بھی باقی کچھ نہیں۔ اللہ دی عبادت تے ہن سستی نہ کرے سونا، کیڑی عبادت بلا؟ یہی کا نماز ہی بس، روزہ ہے، طاقت ہوئے تو حج ہے، اللہ دے تو زکات ہے، صدقات ہے، عشر ہے، ہر او مقام جتھے اللہ آدھا یار میں جو تینوں آدھا پیا میں دے چا، میں آدھا پیا تو میں پھر آ، میں آدھا پیا میری دعوت کھا، میں آدھا پیا آ میرے نال گلاں کر، میں آدھا پیا اٹھی منگدا تو نہ تھک تے دیندا میں نہیں تھکدا، جتھے عبادت بھی اللہ فرمائیے تے فرض کیتی ہے، انجے سمجھ اللہ دیونا چاہندا ہے تا میرے اوتے فرض کیتا سی عبادت، تے جیندے عبادت نصیب نہیں انجے سمجھو اللہ دا دتا ہویا اس نے پیراں نال ٹھیک دتا۔ غنیمت سمجھے کہ شکر ہے توڑے اللہ مینو اپنی ڈیوٹی تے لا دیتا ہے، اپنی ملازمت تے لا دیتا ہے، تے جنہ وقت اے چاہیے نا لذت اللہ جاندا ہے چھرے پھر گئے نے اتے مگر عبادت چھٹ نہیں سکی۔ گل یاد آ گئی ہے، میرا خیال تانوں سونا ہی چاہ، کیوں جو جٹ لوگ آتے ہو تساں منہ تے آئی ہوئی ہٹاون والا بے ایمان ہوندا ہے، ہن آ جو گئی اس واسطے سنا چھوڑا، بڈھڑا بندہ شودا، بڈھڑیاں دے لیک دی کوئی گل ہونی چاہیے، بڈھڑا بندہ تے بڈھڑی عورت میاں بیوی دوئے تے شودے اوترے دے خطرے، نہ دھی نہ دودھ تے ہومن بالکل درجہ یف یف تے، او جنوں آدھے بالکل ڈھنگر، دی مائی دی بڈھڑی تے میاں واسے تہاڈا تجربہ کی تفصیل جی ملک صاحب بڈھڑا ہوئے تو مڑ او کریندا ہے، ملکانی ہوئے تو آتی ہے مرتے اور انہاں دے بڈھے پہ چی فرق ہوتا،
کوئی نہیں ہوتا یہ بھی پرانے تجربہ کر لو مرد جڑا چودہ کرے یہ جو ہو گئے ٹیٹ بٹھڑے اس نو مائی صاحب آخیا بھائی کرمالا تو ہی تھائی منجی پہ تروڑے نہ تے میں اونج ٹور نہیں سکتی کدا ہی رلے ونجیا کھونڈے شونڈے تے کو مزدوری محنت کر کے گھینا میں آ خیر آوی کو اتو تو نہیں من سلوے پکے ہوئے جانے کو کھٹ کما کے گھینا ویا کھٹنا کماونا تے میں تا ردھا پکا کھاونا تو جو مرو دے ہو سکیا بھلا ہوئی گل تا اے انجے پر تو تا وات بھی جانی انجے نہیں کرے نہیں تو میں تا بڑا بڑھا کئی سمجھ آتی بھائی تو اجاڑی اس درجے چنگے چ ودی تے میں تو کر ریل ہو گیا کتر کماون والی تے گل کر پر ہن تو جے نہیں ٹکن دیندی تے ہن ویندا ضرور ہائے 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 اللہ پاک اپنے خالص بندے دی محنت چ کدی ضائع کریندا نہیں کیوں جو عبادت اصل ہے نعمت اللہ پاک دی جنوں ایک گور سمجھ نہیں آیا وہ اللہ دی عبادت وچ فطور تے کمی پیدا کریندا ہے غیراں دے دروازے تے بھجدا ہے کدے رکھاں دیر کدے تویزاں دیر کدے تورو روڑو کدے کڑویا لئی ودا ہے کدے انگوٹھے پھتی ودا ہے اللہ فرماندا ہے نا مراد ذلیلا جے میرے نال یاری لایا تینوں اودے ونجن دا چیتا ہی نہ رہیا تینوں ہر شائی تو مل جاوے ہاں بڈھڑا ٹور پیا ہوں جی تصا بیٹھے ہو تے جا زیادہ بڈھڑا ہے بھاوے وہ سمجھ لو کوئی ہو گیا مہاراج بڈھڑا جو ہاش گیا یہ ارادے تے گیا جو مزدوراں دی منڈی لگدی ہے میں وہیں تے مزدوراں چ وڑ کھلونا